نو ذی الحاجز سفیر حسین دی شہادت ہو جائے عزت بینا وکیل بطول دے ہائے بچڑے لا تے ٹر کو پاش رد پیرا تے بوں دیر عباس ہائے اللہ تے بوں دیر عباس سبھنے بسم اللہ کرنا نہ کرا بابا نہ کرا ازاد سفیر حسین کوفے پہنچ تیاری دا بند پردہ پیا وکیل بطول دے وکیل بطول دے ٹر کو پاش رد پیا بہ دیر عباس بنے دے رخسار چمینا رے تے جد تھی نظر تو لے گئے تے غازی خیمے گل لا کے بھین رکیا نو پیو فضل دا روندا آخری میں بسم اللہ کلا مار صاحب نو کرا مقصد تو رومن پردہ پیا وکیل بطول دے ٹر کوفا شہر دو پیا بہ دیر عباس بنے دے رخسار چمینا رے تے جد تھی نظر تو لے گئے تے غازی تے گئی گجر عباس سدھی بہنے تے گل لا کے فضل دے بابے کو آکھے زفر رکیا سین اتا ہے کو مسلم ہا پتر نبی دی تے قربان میری نیب ویسی چلا نہ